جناب ساڈے بہت ہی اچھے شاعر شاکر شجاوادی صاحب، جناب استاد الشعرا سائیں شاکر شجاوادی صاحب دا ایک لکھا ہویا دوڑا کہ اج کل کافی فیمس ہویا کرے کہ میرا جسم میری مرضی، تے شاکر صاحب نے اس دے بارے ایک دوڑا لکھیا ہے، میں تمام دوستان دی نظر کرے سا تے انشاءاللہ تو پسند آسی، اور کیا سچ فرمائے شاکر شجاوادی صاحب جناب استاد الشعرا سائیں شاکر شجاوادی صاحب دا ایک ڈوڑا ایک قطع تے ایک مایا پیش کرے سا انشاءاللہ پسند کرے سا۔ بندے